علی دا لاڈلا علی دا لاڈلا نبی دا دل ربا وفا دا بادشاہ میرا حسین ہے وفا دا بادشاہ میرا حسینی بولن باقی بے شک خاموش رہن پاویں باہر نکل جان لیکن جیڑا میرا پیر حسین نو پیر مندہ ہے ایک اکھ دا تارا میرے نبی دا نور ایک اکھ دا تارا تے دوجی اکھ دا تارا حسین او بھائی اہل بیت حضور نے فرمایا اہل بیت کی محبت سکھاؤ حکم فرمایا قرآن اور اہل بیت کی محبت نبی کی محبت یہ تین چیزیں حدیث میں آتی ہیں کہ نبی کی محبت سکھاؤ اپنی اولاد کو قرآن سکھاؤ اور تیسرا اہل بیت کی محبت سکھاؤ تین چیزیں فرمائی ہیں تو ذرا محبت سے سماعت کیجئے گا علی دا لاڈلا نبی دا دل ربا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت حضرت مولانا محمد اسلم فاروقی صاحب نعرہ تکبیر زندہ آباد زندہ آباد ماشاءاللہ واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین زندہ آباد ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ آپ کی جوانیوں میں برکتیں عطا فرمائے ماشاءاللہ کیا بات ہے پورے محفل کی جو جان عقیدہ ہے ماشاءاللہ بھائی نے بیان کر دیا کہہ دو سبحان اللہ کیا لکھتے ہیں شاعر کہتا ہے علی دا لاڈلا نبی دا دل ربا علی دا لاڈلا نبی دا دل ربا وفا دا بادشاہ میرا حسین ہے علی دا لاڈلا نبی دا دل ربا وفا دا بادشاہ میرا حسین ہے کھڈایا فاطمہ کھڈایا فاطمہ لب چسایا مصطفیٰ کھڈایا فاطمہ لب چسایا مصطفیٰ اساں دا پیشوا میرا حسین ہے علی دا لاڈلا جس دی صورت ہے رب نے بنائی پاک مولا علی جے اس نو سیرت عطا پھر کی تھی میرے سوہنے نبی جے حسن دا ویر ہے حسن دا ویر ہے وہ سوہنا پیر ہے حسن دا ویر ہے وہ سوہنا پیر ہے حسن دا ویر ہے وہ سوہنا پیر ہے وہ جانے فاطمہ میرا حسین ہے علی دا لاڈلا نبی دا دل بزرگاں دی آواز تواڈے سارے تو زیادہ ہے یار انہاں دی عمر ویکھو تے انہاں دی آواز ویکھو تے ذرا اپنا بھی ریپلائی ویکھو ذرا زندہ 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 آباد زندہ آباد کیا بات واہ حسین ماشاءاللہ جس دا جبریل جھولا جھولاوے ایسا پایا مقام
جس دا جبریل جھولا جھولاوے ایسا پایا مقام جس نو کندیاں تے سوہنا بٹھاوے ہاں حسین اس دا نائے نبی دا چین ہے تے نور عین ہے نبی دا چین ہے تے نور عین ہے او ابن مرتضیٰ میرا حسین ہے علی دا لاڈلا نبی دا دل ربا وفا دا بادشاہ میرا حسین ہے کھڑایا فاطمہ